بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ ان الذین قالوا ربنا اللہ بے شک او لوگ جنہاں نے کہ اے ساڈا رب اللہ ہے ثم استقاموا پھر او دے اتے مضبوط ہو گئے پکے ہو گئے تتنزل علیہم الملائکہ نازل ہندے نے انہاں ہوتے اللہ دے فرشتے کہندے نے اللہ تخافوا ولا تحزنوا نہ ڈر تے نہ غم زدہ ہو وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ خوشخبری تے واسطے اس جنت دی جیڑا اللہ نے تیرے نال وعدہ کیتا ہے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ اللہ فرماندے نے اسی تیرے دوست ہاں دنیا وچ بھی اور آخرت وچ بھی وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ تواڈے واسطے جنت وچ او کچھ جو تہاڈا من چاہے گا جی چاہے گا وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اور جو تہاڈی تمنا ہوئے گی پوری کیتی جائے گی نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ اے مہمان نوازی تواڈی اللہ بخشن والے رحم کرن والے دی طرفوں ہیں اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار
انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں تساں احباب دے سامنے با ترجمہ تلاوت کیتیاں نے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 24واں سپارہ سورت دا نام سورت حامیم سجدہ، قرآن پاک دی اس ابتدائی آیت اندر اللہ تعالی نے ان خوش نصیب لوگوں دا تذکرہ خیر فرمایا ہے کہ جڑے لوگ اللہ دی توحید دا اقرار کردے نے، پھر تکلیفاں مصائب پریشانیاں دکھ جننے بھی انہاں دی زندگی اندر آن ہر دکھ نو سینے لاندے نے، لیکن اللہ دی توحید تے مضبوط اور پکے رہندے نے۔ میں ایسے خوش نصیب لوگاں دا تذکرہ خیر تواڈے سامنے کرنا چاہنا کہ مشکل حالات اندر یا نیک اعمال کرن دی وجہ تو اللہ دے نورانی فرشتے انہاں دے کول آ کے انہاں نو تسلی دیندے نے کہ پریشان نہ ہوو، غم زدہ نہ ہوو، اے تکلیفاں، اے مصائب، اے دکھ، اے پریشانیاں عارضی نے، مستقل اللہ دا وعدہ تواڈے نال جنت دا ہے، او تانوں مل کے رہے گی۔ حدیث پاک وچ آندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ کافی سارے لوگ ایسے نے
جڑے اللہ تے ایمان تے رکھدے نے لیکن او دے تے ہمیشگی اختیار نہیں کر سکتے، مشکل حالات وچ متزلزل ہو جاندے نے، ایمان تو پھر جاندے نے۔ تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سامنے جدوں ہی قرآن دی اے آیت تلاوت کیتی جاندی، سیدنا صدیق اکبر فرمایا کردے کہ میرے ذہن دے مطابق قرآن پاک دے اس آیت اندر او لوگ نے جڑے اللہ دی توحید دا اقرار کر کے تے مرد دم تک پھر اللہ نال شرک نہیں کردے۔ تو اس واسطے میرے بھائیوں ایسے اعمال انسان نو کرنے چاہیے نے کہ جڑے اعمال دنیا آخرت دے اندر انسان دی کامیابی اور کامرانی دا باعث بنن۔ تو نبی رحمت علیہ السلام دے فرمودات اور اللہ دے قرآن اندر انہاں لوگاں دی لسٹ اور فہرست موجود ہے۔ کہ جنہاں دے اعمال اس قابل نے کہ انہاں دی تسلی واسطے آسمان تو نورانی فرشتے نازل ہون۔ تو میرے بھائیوں ان اعمال اتے اسی بھی ذرا غور کریے اور انہاں نیک لوگاں دی لسٹ اندر اسی بھی اپنا نام درج کروائیے کہ جنہاں لوگاں دے بارے اللہ تعالیٰ نے اپنی کلام اندر اس بات دا ذکر خیر فرمایا، تو آئیے او لوگ کون نے اور کیسے او مبارک عمل نے کہ جنہاں دے کرن دی برکت نال اللہ دے نورانی فرشتے نازل ہوندے نے۔ تو حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے فرمان مسند احمد اندر موجود ہے۔ نبی پاک علیہ السلام ایک صحابی دے گھر دعوت اتے حاضر ہوئے، کھانا میرے پیارے پیغمبر علیہ السلام نے تناول کر لیا۔ کھانا تناول کرن دے بعد نبی پاک علیہ السلام اس صحابی نو دعا دیندے نے۔ یہ دعا نصیب نال اور قسمت نال ملدی ہے۔ نبی پاک علیہ السلام نے اس سے واسطے ارشاد فرمایا کہ نیک بندیاں نو کھانا کھلایا کرو
وہ کھانا کھا کے انجے چلے نہیں جان گے تواڈے حق وچ دعائے خیر کرن گے۔ اور نبی پاک علیہ السلام نے کھانا تناول کیتا تے پیارے نبی او دے گھر بیٹھے ہوئے نے، کھانے تو فارغ ہوئے تے حدیث دے الفاظ سن لو، او دعا دے مبارک کلمات کی نے؟ آقا فرماندے نے افطر عندکم الصائمون وَأَكَلَ طَعَامَكُمُ الْأَبْرَارُ وَتَنَزَّلَتْ عَلَيْكُمُ الْمَلَائِكَةُ۔ آقا فرماندے نے اوے اللہ دے نیک بندے، تیرا کھانا نیک لوگاں نے کھادا ہے۔ اور میرے آقا فرماندے نے فرمایا اللہ تعالی تیرا کھانا نیک بندیاں نو کھلایا ہے، اور تیرے کول روزے دار بندیاں نے کھانا کھادا ہے۔ آقا فرماندے نے اللہ تیرے تے اپنے نورانی فرشتیاں دیاں دعاواں کرن، فرشتے تیرے کول آ کے تیرے حق وے دعائے خیر کرن، یعنی فرشتیاں دی دعا لین واسطے ضروری ہے نیک بندیاں نو کھانا کھلانا۔ اس واسطے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ فرماندے نے او لو جڑے آندے نے ساڈا رب اللہ ہے، فرمایا پھر اس گل تے پکے ہو جاندے نے، اور فرمایا پھر انہاں دے کول اللہ دے نورانی فرشتے آ کے او دے حق اندر دعا کردے نے۔ حضرات اس واسطے پیارے پیغمبر علیہ السلام نے او مبارک عمل بیان فرمائے نے جنہ عملاں دے کرن دی وجہ نال اللہ دے نورانی فرشتے اے عمل کرن والے بندیاں دے کول حاضر ہوندے نے۔ میرے پاک نبی دا ایک اور فرمان صحیح البخاری دے اندر موجود، میرے پیارے پیغمبر فرماندے نے فرمایا جیڑا بندہ رات ویلے سارا دن پھردا ٹردا چلدا پھردا گناہ کردہ سارا دن نیکیاں کردہ، رات ویلے اپنے بستر تے لیٹ دے تے جدوں بستر تے لیٹن لگ دے، میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے لیٹن تو پہلا ایک عمل ایسا کر لیندہ ہے۔ الترغیب اندر حدیث موجود ہے، میرے آقا فرماندے نے فرمایا لیٹن تو پہلا بندہ اے عمل کر لے، اللہ دا نورانی فرشتہ ہر رات ساری رات او دے حق اندر دعائے خیر کردہ رہندا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا تحارو حاضح الاجساد تحارکم اللہ فإنہ لیس من عبد یبیت طاہرا الا بات لہ فی شعرہ ملک لا ینقلب ساعتا من اللیل قال اللہم اغفر لعبدک فإنہ بات طاہرا۔ حدیث پاک دے الفاظ میرے آقا فرماندے نے فرمایا اپنے جسمانو پاک رکھیا کرو، اپنے جسمانو پاک رکھیا کرو۔ فرمایا اللہ پاک جسم رکھن والے بندے نال بڑی محبت کردے نے،
پاک جسم رکھن والے بندے نال اللہ بڑا ہی پیار کرتے نے۔ آقا فرماتے نے جیڑا میرا امتی رات نو سون لگیاں با وضو ہو جاندا ہے، وضو کر لیندا ہے تے وضو کر کے اپنے بستر تے لیٹ جاندا ہے تے میرے آقا فرماندے نے او دے کمرے اندر او دے سرانے وال اللہ دا ایک نورانی فرشتہ اللہ ڈیوٹی لا دیندے نے، فرشتہ مقرر ہو جاندا ہے، فرشتہ سر وال کھڑا ہو کے ساری رات دعا کرتا رہندا ہے۔ کالا اللہم اغفر لعبدک، اللہم اغفر لعبدک، عرشاں والیا اے پاک ہو کے سون والے بندے نو معاف فرما دے، اللہ اے دے تے رحم کر دے، اللہ انہیں ساری رات پاکی وچ گزاری ہے، حالاں رات ستے تے بے وضو بھی ہو گیا ہے، وضو ٹوٹ بھی گیا ہے، لیکن ساری رات اللہ دے نورانی فرشتے دی دعا وچ آ گیا ہے۔ اس واسطے رب تعالی فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ فرمایا اے نے او لوگ جنہ دے کول رب دے نورانی فرشتے حاضر ہوندے نے، آ کے انہاں واسطے دعائے بخشش تے مغفرت کر دے نے۔ آئیے اگر اسی اج وی اللہ دے پیارے فرشتے دی دعا لینا چاہنے ہاں تے پھر اپنے آپ نو اس عمل دا جامہ پہنانا پوے گا، پھر رات نو وضو کرنا اپنا عمل بنا لو، کوئی خرچہ نہیں، کوئی وقت نہیں، کوئی چیز ضیاع نہیں۔ حضرات وضو کر کے سونا اپنا فائدہ ہے، لیکن اللہ دی طرفوں بندہ فرشتے دی حفاظت وچ اللہ دی حفاظت وچ آ جاندا ہے تے اس واسطے آقا فرماندے نے پھر اگر اے بندہ با وضو بھی ہو گیا ہے، وضو کر کے لیٹ بھی گیا ہے، پھر میرے آقا فرماندے نے اپنی زبان حال نال پڑھ لیندا ہے، اے دعا پڑھدا ہے اللہم اسلمت نفسی الیکا الجسد تہری الیکا وفرضت امری الیکا رغبتا ورہبتا الیکا لا ملجا ولا منجا منکا الا الیکا آمنت بکتابک الذی انزلتا ونبیک الذی ارسلتا ان مت مت علی فطرۃ وان اصبحت علی الخیر۔ آقا فرماندے نے اگر یہ دعا بھی پڑھ لیندا ہے تے فرمایا ساری رات اللہ دے فرشتیاں دی اے نگرانی وچ آ جاندا ہے، اور فرمایا جنی دیر تک یہ دعا پڑھ کے ستا رہے گا لن یزال من اللہ حافظ ولا یقربک الشیطان۔ آقا فرماندے نے فرمایا میں محمد گارنٹی دینا انج سون والے بندے دے نیڑے کدی شیطان آ ہی نہیں سکدا۔ کتنا مبارک عمل تے کتنا فائدہ۔ فرمایا کدی بھی ایسے نیک بندے دے کول شیطان نہیں آ سکدا۔ اس واسطے بھائیو اگر چاہنے ہاں ساڈے کول اللہ دے نورانی فرشتے آن تے پھر ضروری ہے اسی او عمل کریے جڑے میرے پیارے پیغمبر علیہ السلام نے بیان فرمائے میں۔ پھر ایک اور بات رحمت کائنات فرماندے نے فرمایا جیڑا بندہ گھروں نکلن لگدا ہے، گھروں سفر تے جان لگدا ہے،
اپنے کاروبار تے جان لگدا ہے، گھروں نکلن لگیاں یہ دعا پڑھ لیندا ہے، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ فرمایا اے دعا پڑھ کے نکلدا ہے، اللہ اپنے نورانی فرشتیاں دی سکورٹی عطا کر دیندے نے۔ فرمایا جیڑے فرشتے اے دے گھر دی، اے دے مال دی، اے دی جان دی حفاظت کردے نے، اللہ دی طرفوں موت نہ مقدر وچ لکھی ہوئے، باقی ہر دکھ کولوں، ہر تکلیف کولوں، ہر پریشانی کولوں اللہ اس بندے نو محفوظ کر لیندے نے۔ جیڑا بندہ گھروں نکلن لگیا یہ دعا پڑھ لیندا ہے، یہ دعا دے لفظ بھی بڑے آسان نے، یاد کر لو، یہ نسخہ بڑا کمال ہے، میرا یہ تجزیہ ہے، میرا یہ تجربہ ہے۔ جیڑا بندہ یہ دعا پڑھ کے نکلدا ہے او دا ڈاکو مال نہیں لٹ سکدے، اونوں کوئی دنیا دی طاقت قتل نہیں کر سکدی، او دا کوئی نقصان نہیں کر سکدی۔ کیڑی دعا ہے؟ بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ اے دعا دے کلمات پڑھ کے جان والا اللہ دے نورانی فرشتیاں دی نگرانی وچ آ جاندا ہے۔ یہی تے گل سانو اللہ فرما رہے نے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ ایک ہور عمل ایسا جیڑا کرن دی برکت نال رب دے نورانی فرشتے نازل ہوندے نے، جیڑا بندہ یہ عمل کردا ہے او عمل کیے۔ صحیح مسلم اندر حدیث ہے، رحمت کائنات علیہ السلام فرماندے نے، فرمایا مجتمع قوم فی بیوت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدرسونہ بینہم الا نزلت علیہم السکینۃ وغشیہم الرحمہ وحفتہم الملائکۃ وذکرہم اللہ فی من عنده۔ آقا فرماندے نے جیڑا نیک بندہ، نصیباں والا، خوش بخت بندہ اللہ دے گھراں وچوں کسے گھر دے اندر، کسے مسجد وچ، کسے عبادت گاہ دے اندر جا کے بیٹھ جاندا تے جا کے اللہ دا قرآن کھول لیندا ہے، اللہ دے قرآن دی تلاوت کرنا شروع کر دیندا ہے، میرے آقا فرماندے نے اللہ دی رحمت اس بندے تے سایہ کر لیندی ہے۔ قرآن پڑھن والا مسجد اندر، مسجد وچ بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت کرن والا رب دی رحمت ڈھانپ لیندی ہے، اور میرے آقا فرماندے نے اللہ او دے دل وچ سکون تے اطمینان پیدا کر دیندے نے۔ اور تیجے نمبر تے میرے آقا فرماندے نے وَحَفَّتُهُمُ الْمَلَائِکَةُ، اللہ دے نورانی فرشتے آ کے اس نیک بندے تے اپنے پراں دا سایہ کر دیندے نے، آ کے آندے نے اللہ تخافو، اور دنیا وچ رہ کے نیک عمل کرن والیا اللہ تخافو، پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا، وَلَا تحزنوا، تے ذرا برابر دل وچ کوئی غم نہیں کرنا، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ فرمایا تیرے واسطے نیک بندیا اللہ دی جنت دی بشارت ہے،
اسی تیرے کول اللہ دی جنت دی خوشخبری لے کے آئے ہاں۔ حضرات اے وے او نیک عمل جدی وجہ دے نال اللہ دے نورانی فرشتے نازل ہو کے او دے واسطے دعائے خیر کر دینے۔ اس واسطے میرے بھائیا ایسے عمل کریے کہ جدی وجہ دے نال اللہ دی قسم نورانی فرشتیاں دا نزول ہووے۔ پھر میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا ایک اور پیارا عمل جدے کرن دی برکت نال اللہ دے نورانی فرشتے نازل ہو کے تے اے عمل کرنے والے دے حق اندر دعائے بخشش تے مغفرت کر دینے۔ حضرات آئیے ذرا غور فرمانا، میرے آقا فرماندے نے دعوت المرأۃ المسلم لے اخیہ بظاہر الغیب مستجابات وعند راسہ ملک موکل کلما دعا لأخیہ قال الملک المؤکل آمین۔ فرمایا جدوں کوئی بندہ اپنے اس بھائی مسلمان واسطے جیڑا او دے کول نہیں، رشتے دار ہووے، او دا بھائی ہووے، او دا برادری دا ہوئے، قبیلے دا ہوئے، محلے دا ہوئے، کول نہیں، ایک اللہ ہی بیٹھا ہے، تہجد دی نماز دا ویل ہے، فرضاں دی نماز دا ویل ہے، ایک اللہ ہی بیٹھا اللہ دے حضور او دے واسطے دعا کر دے پیا، اللہ میرے فلانے دوست نو مال و دولت عطا کر، اللہ انہوں صحت عطا کر، اللہ انہوں اولاد عطا کر۔ فرمایا جیڑی جیڑی نیک دعا اپنے اس مسلمان بھائی واسطے کردہ رہندا ہے، اللہ ایک فرشتے دی ڈیوٹی لا دیندے نے، او فرشتہ اے دعا کرن والے بندے دے کول آ کے کھڑا ہو جاندہ ہے۔ جدوں اے دعا کردہ ہے او فرشتہ انہوں آندہ ہے عرشاں والیا جیڑا اے دعا کردہ جی دے حق وچ کردہ تے جو منگدہ ہے اللہ میں فرشتہ دعا کرنا انہوں بھی اوہ کچھ ہی عطا کر دے۔ دعا کرن لگے ہیں بخل نہیں کرنا چاہیے دا، دوستان دا نام لے کے انہاں دا نام لے کے دعا کرو، بیماراں دا نام لے کے دعا کرو۔ اللہ دی رحمت چاندے ہو تے پھر اے مبارک عمل کرنا پوے گا۔ میرے آقا فرماندے نے اے فرشتہ پھر جدوں اے دعا کر کے ہٹ جاندہ ہے، بس کر دیندہ ہے، فرشتہ اے دے کان وچ جا کے آندہ ہے والا کل مثل جو تو منگیا سی تینوں بھی اللہ اوہ کچھ ہی عطا کرے گا، پریشان نہ ہو، غم زدہ نہ ہو۔ حضرات آئیے ذرا غور فرمانا، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے ایک اور مبارک عمل بیان فرمایا۔ آقا فرماتے نے جیڑا بندہ کسی بیمار بندے دا پتہ لین جاندہ ہے، کسی بیمار بندے دی عیادت واسطے تیمارداری واسطے حاضر ہوندہ ہے، صبح دے ٹائم جاندہ ہے، میرے آقا فرماتے نے حدیث دے الفاظ سن لو، فرمایا ما من مسلمن آدھا اخاہو اللہ سبعین الف ملکن یسلون علیہ من ای ساعت النہار کان حتی یمسیو ومن ای ساعت اللیل کان حتی یسبہو۔ آقا فرماندے نے اے جدوں بندہ اگر صبح دے ویلے گیا ہے بیمار بندے کل جا کے بیٹھا ہے، جا کہ او دے حق ویسے دی دعا کردہ ہے، آقا فرماندے نے 70,000 فرشتہ کننا او فرشتہ تے ایک بھی دعا کر دے تے رب دیاں رحمتاں نے 70,000 فرشتہ اس نصیباں والے بندے دے واسطے دعا کردہ ہے تے کی آندہ ہے
آندا ہے الف ملکن یصلون علیہ عرشاں والیا اے جیڑا بندہ مریض بندے دا پتہ لین آیا ہے میں فرشتہ دعا کرنا اے دے تے اپنی رحمت کر دے برکت کر دے فضل کر دے اینو اس بیماری تو محفوظ کر لے 70,000 فرشتہ اے دے حق وے دعائے خیر کر دے نے آقا فرماندے نے پھر اے نہیں ایک وراں دعا کر کے فرشتے بس کر دیندے نے نہیں آقا فرماندے نے حدیث دے لفظ نے فرمایا من ای ساعت النہار اگر دن ویلے پتہ لین گیا کانا حتی یمسی فرمایا اے 70,000 فرشتہ شام دا سورج غروب ہون تک دعا کردہ ہی رہندا ہے بیمار بندے دا پتہ لین والا لے کے آ گیا ہے اپنے کماں وچ لگ گیا ہے لیکن رب دے نورانی فرشتے جنہاں نو نہ کھان دا فکر نہ پان دا فکر نہ کمان دا فکر نہ بچیاں دا فکر نہ بیوی دا فکر لا یاسون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون اللہ دے پیارے قرآن نے دسے ہیں ایسے نیک فرشتے نے جیڑے ہر ویلے رب دی تابعداری وچ رہندے نے اکھ چپکن دے برابر اللہ دی نافرمانی نہیں کر دے او فرشتے 70,000 تو آڈے حق وے دعائے خیر کر دینے اسی ایڈے کوریاں اسی بیمار بندے دی خبر نہیں لیندے تعلق نال جانے مسلمان نو نہیں سمجھ دے اللہ والیاں اے اتنا مبارک عمل قیامت دا دن ہوئے گا بندہ ایک نیکی لبن لگے گا تے لبیاں نہیں لبے گی ماپے انکار کر جان گے دوست یار بیوی انکار کر جائے گی جمی اولاد انکار کر جائے گی ایک نیکی تے اے مفدیاں نیکیاں مفدیاں فرشتیاں دیاں دعاواں آئیے ذرا غور فرمانا پھر میرے پیارے نبی فرماندے نے فرمایا جنی دیر تک بندہ مریض دے کول بیٹھا رہندا ہے حدیث دے لفظ سنیا جے میرے آقا فرماندے نے صحیح مسلم دی روایت وَقَانَ لَهُ خَرِيفٌ فِي الْجَنَّةِ آقا فرماندے نے اللہ کہندے نے جا اسا جنت وچ تیرے نام ایک بغیچہ لکھ چھڑیا ہے تیرا ایتھے بہنا بیکار نہیں گیا ضائع نہیں گیا اساں تیرے نام اعمال اندر جنت دے اندر ایک بغیچہ تے ایک باغ تیرے نام لے چڑھے ہے دوجی حدیث دے الفاظ لم یزال فی خرافت الجنت حتی یرجعو آقا فرماندے نے جنی دیر تک بندہ مریض کول بیٹھا رہندا ہے آقا فرماندے نے میں محمد کہنا وہ رب دی جنت دے باغ وچ بیٹھا رہندا ہے یارو 70,000 فرشتہ دعاواں کیوں نہ کرے میرے آقا فرماندے نے اے جنت دا باغ ہے مریض دا پتہ لینا فرشتیاں دیاں دعاواں نے مریض دا پتہ لینا جنت مل دیئے آجے او نیک لو جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون فرمایا اے او نیک لوگ نے جنہ تے رب دے نورانی فرشتے اتر دے نے آئیے ذرا غور فرمانا پیارے پیغمبر علیہ السلام دے ایک انصاری صحابی میدان بدر وچ میرے پیارے نبی علیہ السلام دے چچا حضرت عباس اجے مسلمان نہیں سن ہوئے انصاری صحابی نے حضرت عباس نو گرفتار کر کے میدان جنگ وچوں میدان بدر وچوں گرفتار کر کے لے آندا لے آ کے پیارے نبی دی خدمت وچ دے دیتا
میرے پیارے نبی فرماندے نے سنا چاچا میرے اللہ دیاں قدرتاں رب دیاں رحمتاں اللہ نے تینوں ساڈا قیدی بنا چھڑیا ہے۔ میرے مصطفیٰ نو چاچا کہندا ہے اے محمد سارے کہو صلی اللہ آواز نہیں صحیح صلی اللہ علیہ وسلم۔ نبی رحمت علیہ السلام فرماندے نے چاچا سنا کہندا اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں انہیں نہیں گرفتار کیتا۔ میرے آقا فرماندے نے فرمایا اے چاچا صحابی کہہ رہا ہے میں گرفتار کر کے لے کے آیا تو انہیں گرفتار نہیں کیتا پھر تینوں گرفتار کون کر کے لے آیا ہے؟ تے چاچا عباس اجے مسلمان نہیں ہویا۔ چاچے دا تجزیہ اکھاں ویکھیا حال آندا سونیا اے او بندہ نہیں میں او دی شکل تو واقف ہاں او دے قد کاٹ تو واقف ہاں میں ویکھیا او بندہ حسین و جمیل بڑا قد آور بڑا خوبرو بڑا باروبو دا چہرہ او مینوں گرفتار کر کے لے کے آیا ہے۔ اے سارے بندے میں ویکھے نے انہاں بندیاں وچ او بندہ مینوں نظر نہیں آ رہا تے میرے مصطفیٰ کی فرماندے نے اے میرے چاچا قد ازارک اللہ بے مالکن کریم فرمایا پھر میرے اللہ نے فرشتہ کلے ہے جن نے میری مدد کی تھی یہ میرے نہ تعاون کیتا ہے تینوں گرفتار کر کے لے کے آیا ہے۔ اے جے نیک لو جنہ تے رب دے فرشتے اتر دینے حضرات آئیے ذرا غور فرمانا میرے پیارے نبی دے صحابہ ایسے عمل کر دے رہے اللہ دے نورانی فرشتے انہاں دی خدمت وچ حاضر ہوں دے رہے۔ حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرماندے نے میں وڈیرا ہو گیا سا ہڈیاں بسیدہ ہو گئیاں کمر جھک گئی نظر خراب ہو گئی فرماندے نے میں اکثر اوقات اے دعا کردہ ہندہ سا اللہم کبرت سنی ورکعات آزمی وقبضنی الیک اے میرے اللہ جوانیاں ٹل گئیاں ہڈیاں جواب دے گئیاں وجود کمزور ہو گیا عرشاں والے مینوں اپنے کول بلا لیں اللہ مینوں اپنے کول بلا لیں آندن اے دعا کردہ رہا ایک وقت ایسا آیا میں دمشق دی مسجد وچ بیٹھا ہویا یہ دعا کرن دیا ایک حسین و جمیل نوجوان اچانک میرے سامنے آیا آ کے کہن لگا تو نبی پاک دا صحابی ہیں اوے اللہ والے انج دیاں دعاواں نہیں کر انج دی دعا نہ کریا کر بلکہ اے دعا کریا کر اللہم حسن العمل و بلغ الاجل اللہ جدوں تک زندہ رکھیں نیک عمل کرم دی توفیق دیویں اللہ جدوں آخری وقت آوے ایمان دی دولت دیویں اے دعا کریا کر۔ صحابی ارباز بن ساریہ اندر دعا سن کے نا میرا دل کھلکھلا اٹھیا دماغ میرا معطر ہو گیا میں پوچھیا ہوئے میرے بھتیجے ذرا کول ہوئے نا ذرا مینوں اے دس ایڈی تسلی پیا دینا ایڈی چنگی واز کرنا پیا ایڈیاں سونیاں گلاں دسنا پیا ایڈا اچھا مشورہ دینا پیا مینوں اے دس تیرا تعارف کیے تو ہے کون ہے اے جواب دیندا ہے آندا میرا نام ربائل فرشتہ ہے میں او فرشتہ ہاں میری اللہ نے ڈیوٹی لائی ہے ایمان والے بندے جدوں پریشان ہو جان انہاں نوں جا کے کہنا اللہ تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ
فرمایا میری ذمہ داری تے ڈیوٹی ہے، میں جا کے کہنا اللہ دے فرشتے آندے، میں جا کے کہنا غمزدہ نہ ہو، پریشان نہ ہو، اللہ دے نورانی فرشتے فرمایا آ کے آندے نے تیرے نال رب دا جنت دا وعدہ ہے، او جنت تینوں مل کے رہے گی۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ ایک دن ایسا آیا نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم انج صحابہ وچ بیٹھے نے تے میرے مرشد ارشاد فرما رہے نے، آقا فرماندے نے من ابغض عمر فقد ابغضنی ومن احب عمر فقد احبنی۔ آقا فرماندے نے صحابہ جن نے میرے عمر نال بغض رکھیا انہیں محمد دی ذات نال بغض رکھیا ہے، تے جن نے عمر نال پیار کیتا ہے انہیں محمد کریم دی ذات نال پیار کیتا ہے۔ تے میرے آقا فرماندے نے فرمایا اے میدان عرفات، عرفات دا دن بڑا خاص دن ہوندا ہے جدوں حاجی میدان عرفات وچ ہوندے نے۔ فرمایا میرے رب نے نظر ماری ساری دنیا تے جیڑے عرفات وچ سن، عمومی نظر اللہ فرشتیاں وچ بیٹھ کے فخر کردے نے، فرشتیو تسی آندے سو انسان نو پیدا نہ کر، اے نافرمانی کرے گا، خون بہائے گا، اے ویکھو سارے بے حال ہو کے میرے کو لا کے ایک جیسا لباس پا کے سارے پاویں کسے کوئی ملک دے، پاویں کسے کوئی زبان دے، کوئی عربی ہے کوئی اجمی ہے، کوئی فارسی ہے کوئی انگلش جان دے، پشتو جان دے، ایتھے سارے دا لباس بھی ایک ہی ہے تے سارے دی زبان بھی ایک ہی ہے۔ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ فرمایا لباس بھی ایک ہی ہے، زبان بھی ایک ہی ہے۔ رب آندے نے مینوں انہاں بندیاں تے بڑا فخر ہے۔ آقا فرماندے نے میدان عرفات وچ آن والیاں تے عمومی تے رب کہندے نے سونیا تیرے امتی پیارے عمر تے خاص طور تے مینوں زیادہ فخر ہے، باقی ساری امت تے عمومی عمر تے خاص طور تے میرے آقا فرماندے نے صحابہ اللہ نے جننے نبی دنیا وچ مبعوث فرمائے نے ہر نبی دی امت اندر ایک محدث ضرور گزریا ہے، ایک محدث ضرور گزریا ہے۔ میری امت دا محدث حضرت عمر رضی اللہ تعالی عنہ۔ صحابہ کہندے نے آقا محدث دی سمجھ نہیں آئی، محدث کون ہوندا ہے، محدث کی ہوندا ہے؟ میرے پیارے پیغمبر فرماندے نے قال تکلم الملائکۃ علی لسانہ۔ آقا فرماندے نے محدث او ہوندا ہے زبان او دی ہووے تے کلام فرشتے کردے ہون، اللہ دے نورانی فرشتے اس بندے دی زبان تے بول دے نے۔ اللہ دی قسم ہے اے منہ بولیا ثبوت ہے، قرآن دیاں کنیاں آیتاں نے جیڑیاں عمر دے مشورے نال نازل ہوئیاں نے، پتہ چل دیں واقعی میرے پیغمبر دی امت دا محدث اللہ نے حضرت عمر نو بنایا ہے۔ حضرات آئیے اگر چاہتے ہو دنیا میں عزت ملے تے حضرت عمر دی سیرت اپنائیے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ ایک اور نورانی عمل
میرے پیارے نبی دے صحابی حضرت اسید بن حزیر رضی اللہ تعالیٰ عنہ، اس روایت دے راوی نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ. حضرت اسید بن حزیر رات دا ویلا اپنی حویلی دے اندر، رات دا وقت بیٹا ستا ہے. اسید بن حزیر رات نو بیٹے نو ستیاں پا کے اٹھ دے نے تہجد ویلے. اللہ دے قرآن نے بیان فرمایا ہے، اللہ فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا. فرمایا جڑے میرے نیک بندے نے رات ویلے اٹھ پیندے نے، بستریاں تے لمحہ نہیں سوندے، اٹھ کے اللہ دے سامنے عبادت کر دے نے تے اللہ کولوں ڈر دے نے، اللہ کولوں اپنے دل وچ غم رکھ دے نے، قبر دا آخرت دا ڈر دل وچ رکھ دے نے. حضرت اسید بن حزیر اٹھے، وضو کیتا، وضو کر کے نفل پڑھن لگ پے، قرآن پہ پڑھ دے نے. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. سورت بقرہ پڑھ دے جاندے نے. حضرت اسید بن حزیر فرماندے نے جدوں میں قرآن دی تلاوت کرن ڈیا، کول میرا گھوڑا بجا سی تے او دے اچھلن دی، او دے نچن دی آواز آن لگ پئی. میں پریشان ہو گیا کہ میرا بیٹا یا کول ستا ہے، کتے ایسا نہ ہوئے اے جڑا گھوڑا ہے اینو کچل نہ دے وے. میں قرآن دی تلاوت بند کر دیتی، خاموش ہو گیا. گھوڑا بھی کھلو گیا. میں پھر پڑھن لگ پیا، گھوڑا پھر اچھلن لگ پیا. میں پھر بند کر دیتے، گھوڑا پھر کھلو گیا. میں پھر پڑھن لگ پیا، گھوڑا پھر اچھلن کودن لگ پیا. اخیر نہ میں اس ڈر تو سلام پھیر چھڑیا کہ میرا بچہ کتے گھوڑا مد نہ دے وے، کچل نہ دے. فرماندے نے جدوں سلام پھیر کے میں حویلی چ ویکھیا، آسمان وال ویکھیا، اینو گھوڑے نو ہوندا کی ہے؟ آندے نے میں ویکھیا کندیلاں روشن سن، چراغ سن، بہت بڑا کمال قسم دا گلوب ہے. انج اتائیں چڑھدا جاندا ہے، روشنی ہے انج اتائیں چڑھ دی جاندی، آسمان وال بلند ہوندی جاندی ہے. فرماندے نے میں ویندا رہیا، ویندیاں او روشنی اکھاں تو غائب ہو گئی. رات گزری بڑی پریشانی اندر. صبح ہوئی، میں مسجد نبوی اندر نماز فجر لی حاضر ہویا. نماز پڑھی، آمینہ دے لال دی خدمت وچ آ گیا. آقا راتی میں بڑا عجیب واقعہ ویکھیا ہے. انج کر کے میں قرآن پڑھیا ہے، میں قرآن دی تلاوت کر رہا سا، انج میرا گھوڑا اچھلن لگ پیا. میں بند کر چھڑی، سارا واقعہ سنایا. میرے آقا فرماندے نے تو تلاوت کردیاں رہنا سی. آندا سونے جے میں کردا ڈر سی کتے بیٹا نہ گھوڑا کچل دے وے. فرمایا تو قرآن پڑھ دیا رہنا سی. کہندے نے سونے مینوں اے ڈر سی. تیجی مرتبہ آقا فرماندے نے تو قرآن پڑھ دیا رہنا سی. آندا سونے مینوں ایس گل دا ڈر سی، مینوں دسو یہ گل کی ہے؟ آمینہ دے لال فرماندے نے اوے اسید تو ایڈا نصیباں والا ہے، ایڈی قسمت والا ہے، آسمان تو اللہ دے نورانی فرشتے تیرا قرآن سنن واسطے حاضر ہوئے سن. اخلاص ہوئے رات دے ہنیرے وچ بھی رب قدر کر دینے. اخلاص نہ ہوئے ریاکاری ہوئے پاویں بیت اللہ بھی بنا دئیے اجر نہیں ملدا. رات دا ہنیرا ہے، حویلی ہے، کول جنور بجے نے، بیٹا ستا ہے. صحابی آندے نے سونیا پھر میرے آقا فرماندے نے اسید اگر تو قرآن پڑھدا ہی رہندا دن چڑھ جاندا. آقا فرماندے نے او فرشتے کدی واپس نہ جاندے. فرمایا سارے دنیا دے مدینے والے لوگ انہاں فرشتیاں نو اپنی اکھاں نال ویکھ لیندے.
आजा मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। आजा लग जा नबी दे आखे अल्लाह देवेगा जन्नत आपे। ना कर तू जुल्म ते पापे इथे बैठ सदा नहीं रहना। आजा मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। छड़ रस्म रिवाज तमामी कर नबी दी कबूल गुलामी। तेनू होरा भी देन सलामी तेनू फरिश्ते भी देन सलामी पल सुन्नत वाला गैना। आजा मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। पहला चल हम मक्के बैतुल्ला उची को आमीन। ओ गूंगे उची आखो आमीन। पहला चल हम मक्के बैतुल्ला कर माफ गुना तेरे अल्लाह। ओदी रहमत दा पड़ पल्ला कर हर दम अल्लाह अल्लाह। ओदी रहमत दा पड़ पल्ला दर उस दे गैरों लेना। आजा मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। पहला चल हम मक्के बैतुल्ला कर माफ गुना तेरे अल्लाह। फिर सोना शहर मदीना जिथे लेटे नबी नगीना। फिर सोना शहर मदीना जिथे लेटे नबी नगीना। ओदे वर्गा शहर नहीं कोई असां ए गल कहंदे रहना। आजा मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। हजरात मैं दस रहा सा ओ लोग जिहड़े नेक अमल करते ने रब दे नूरानी फरिश्ते उन्हां दे कोल आउंदे ने आके जन्नत दी बशारत देंदे ने। आखिरी बात सुन लो ते मेरा सलाम। नबी पाक दे एक सहाबी ने हजरत सालबा बिन अब्दुर रहमान सब कहो रजी अल्लाह ताला अन्हो। ए ओ मेरे नबी दा महबूब ते प्यारा सहाबी है। हर वेले मेरे नबी दी खिदमत करते ने। कदी हजूर नू मिसवाक कदी जुतियां सीधियां करन डे ने कदी आका नू वुजू दा पानी देन डे ने। केड़ा मुकद्दर है अल्लाह दी कसम। कोई खिदमत करदा है वक़्त दे बादशाह दी कोई खिदमत करदा है DCSP दी ते बड़ा फखर महसूस करता है मैं फलाने अफसर दा मुलाजमा। और क्या किस्मत है उस नसीबा वाले दी जड़ा मेरे मुहम्मद दा खादम है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे मुस्तफा दी जुतियां दी खाक बादशाहां दे सिर दे ताज नालों ज्यादा हैसियत रख दी है। अल्लाह ने इन्ना मुकाम अता कीता है। अल्लाह दी कसम है आ वेख मेरे प्यारे पैगंबर नू अल्लाह ने की इज्जतां दित्तियां ने। जे नहीं दिल विच प्यार मदीने वाले दा बन जाता बेअदार मदीने वाले दा। अरब अजम ते दुनिया सारी किस कारे। अरब अजम ते दुनिया सारी किस कारे। जे नहीं दिल विच प्यार मदीने वाले दा आ बन जाता बेअदार मदीने वाले दा। हजरात प्यारे नबी दी खिदमत हो रही है। एक दिन ऐसा होया हजरत सालबा बिन अब्दुर रहमान कहंदे ने मेरा एक यार सी अंसारी सहाबी। मैं आख्या चलो उन्हों मिल ही आवां पता लैवां खबर लैवां खैर खबर पहुँचावां। तुरदे गए अंसारी सहाबी दा घर दा दरवाजा खुला सी ते सहाबी घर नहीं सन। सालबा बिन अब्दुर रहमान आंदे ने मेरी अचानक नज़र पई ते सहाबी दी बीवी नहा रही सी ते मैं वेख के नज़र हटा लई। दूजी नज़र फिर अपनी खाश नाल मार लई। फरमाते ने नज़र ते मार लई ते दिल अंदर ख्याल आया ओए सालबा अगर ए तेरे अमल दी खबर अल्लाह ने अपने पाक नबी नू दे छड़ी ते 10 सहाबा दे सामने केड़ा मुंह लैके जाएगा। किवें नबी पाक दे सामने बवेगा।
ایک نظر تے معاف ہے تے دوجی نظر تو گناہ تے خواج دی وجہ تو ماری ہے، لہذا میں مصطفیٰ دا سامنا نہیں کر سکتا جب تک میرا اللہ میرا ایک گناہ نہ معاف کر دے وے۔ مدینیوں نکل پے، چل دے مکے مدینے دے درمیان ایک پہاڑی ہے، اس پہاڑی دی غار وچ آ کے چھپ جاندے نے، رات ویلے بھی روندے نے، رات نو نکل دے نے غار چوں تے باہر آ جاندے نے، آ کے اللہ دے سامنے گڑ گڑاندے نے تے ترلا کی آندے نے، میتو قبل ہذا وکنت نسیا منسیا، کاش اے وقت آن تو پہلا میرا نام و نشان ہی مک گیا ہوندا، کاش میں اے وقت نہ ویکھدا، اے وقت آن تو پہلے ہی میں دنیا تو چلا گیا ہوندا۔ اللہ جب تک تم انہوں جہنم تو آزاد نہ کرے، میرا گناہ نہ معاف کرے، میں کیڑا منہ لے کے نبی پاک کول جاواں گا؟ تے خادم سی نا، پیارے نبی بڑے پریشان ہوئے، آقا پوچھ دے رہندے نے، فرمایا سال با نہیں نظر آ رہا، صحابہ آج کنے دن ہو گئے میں سال با نظر نہیں آ رہا، سال با بن عبد الرحمن نہیں دیسدا، صحابہ نے بڑا پتہ کیتا نہ پتہ چلیا، ایک دن 10 دن 20 دن 40 دن گزر گئے نے، اے بندہ درختاں دے پتے کھاندا ہے تے گزارا کر لیندا ہے، پانی اسی طرح ہی پیندا ہے تے گزارا کر لیندا ہے۔ حضرات انج کر کے رات نو نکلدا ہے، اپنے سر وچ اپنے ہاتھ ماردا تے آندا ہے آلے دوں و انا ھذا، ہائے اے وقت آن تو پہلے میں کدی مک گیا ہوندا، نام و نشان ہی میرا ختم ہو جاندا، اے وقت نہ ویکھنا پیندا۔ صحابی کہندے نے کہ نبی پاک علیہ السلام 40 دنوں دے بعد صحابہ بیٹھے نے مسجد نبی اندر، میرے آقا فرماندے نے اے عمر جی اللہ دے نبی، فرمایا اگے آ، اے سلیمان فارسی تم ہی اگے آ، ان دوواں نو بلا کے کول میرے مصطفیٰ نے فرمایا مینوں جبریل دس کے گئے نے سالبہ بن عبد الرحمن مکے مدینے دے درمیان پہاڑی ویتے غار ویچے تے جاؤ انہوں لے کے آؤ۔ حضرت عمر تے سلیمان چلے گئے، لب دے رہے تلاش کر دے رہے نہ ملے، لیکن ایک بکریاں چروان والا چرواہا مل پیندا ہے، آندہ جی بڑے پریشان ہو، خیر تے ہے کی تلاش کر دے ہو، انہاں پہاڑاں میں کی لب دے ہو پہ، آندے نے لبنا کی ہے ایک بندہ ہے اسی او دی تلاش ویچاں، بکریاں دا چرواہا آندہ ہے او بندہ تے نہیں جڑا جہنم تو ڈریا نسے ہے۔ حضرت عمر تعجب نہ پوچھتے نے تینوں کی میں پتہ ہے؟ آندہ ہے میں ویکھیا نہیں، لیکن رات دے ٹائم جدوں ہی میرا اتوں دی کدی گزر ہوندہ ہے، او بندہ رات ویلے چیخو پکار کردہ ہے تے اللہ دے کول التجا کردہ ہوندہ ہے، پتہ نہیں کنوں یاد کردہ ہے کنوں پکاردہ ہے کی آندہ ہے، او دی دعا دے کلمات نے اللہم اجرنی من النار، اللہ منوں جہنم تو پناہ دے دے، جہنم تو بچا لے۔ حضرت عمر فرماندے نے ہوئی ہے، آندھے آؤ میں دسنا کتھے کر کے آواز ہوندی ہے، نہ لیا لے کے اس مقام تے چلے گئے، آندھا ہے بس ایس ایریے وچ ایتھے ہی کتے آواز سنائی دیندی ہے۔ حضرت عمر اس جگہ تے کھڑے نے، اے بندہ سالبہ بن عبد الرحمن رات دی طریقی اندر اپنے معمول دے مطابق نکلیا، نکل کے نفل نیت لے، نیت کے تے اللہ دے سامنے گڑ گڑان لگ پیا، رون لگ پیا، تلاوت کرن لگ پیا، روئی جاندہ ہے، سر سجدے رکھیا۔ حضرت عمر دوڑ کے ان جا کے پچھو جفا مار لیا۔ یہ بندہ اچھی اچھی آواز نہ کہن لگ پیا اجرنی من جہنم، اور مینوں جہنم تو بچا لو، مینوں جہنم تو بچا لو۔ رات دا ہنیرا سی پہچان نہ سکیا۔ حضرت عمر فرماندے نے پریشان نہ ہو، اسی تیرے ساتھیاں، میں عمران تے اے سلیمان رضی اللہ تعالیٰ عنہما، سانو نبی پاک نے کلے ہیں تینوں لین آئے ہیں۔
सालबा ने जदों उमर का नाम सुनिया वजूद कंब गया। सालबा बिन अब्दुर्रहमान कहते ने उमर मैं चला जाना, लेकिन मेरी एक गुजारिश है, मेरी एक बात है। जी दसो। फरमाया मैं नबी पाक दा इंज आनन फानन सामना नहीं कर सकता। सालबा की गल है? खैर है। आंदे ने तुहाडे नाल मैं चला जाना, लेकिन एक मेरे नाल वादा करो, नबी पाक दे कोल तुसी मैनू उदों पेश करोगे जदों अल्लाह दे रसूल नमाज पढ़ते होणगे। इंज ही ले जाके सामने हजूर दे मैनू पेश ना करे आजे, मेरे विच ताकत नहीं, हिम्मत नहीं सामना करन दी। जदों अल्लाह दे नबी नमाज पढ़ते होणगे, की इहदी हिकमत सी कि अल्लाह दे नबी जदों नमाज पढ़ के फारग होंदे ने दिल नरम हो जाता है। मथे मेरे वास्ते कोई हुक्म ना जारी कर देन, मैं गुजारिश करांगा प्यारे नबी अलैहिस्सलाम दे सहाबा वादा कर, ठीक है भाई लैके आए। हजूर मस्जिद नबी अंदर नमाज अदा कर रहे सन, अत्तहियात ते बैठे, सलाम फेरिया, मेरे आका दी नज़र उमर ते पई। आका फरमाते ने उमर सुनाओ की बने। सालबा बिन अब्द अल्लाह दे रसूल ले आए हैं। फरमाया ले आओ कित्थे वे। सालबा नूं लैके नबी पाक दी खिदमत विच हाज़र। सालबा नज़र नीवी करके ना हजूर दा चेहरा वेखण दी ताब नहीं पर रखदे, नज़र नीवी कीती है, शर्मिंदगी नाल निगाह चुकी हुई है, ते बड़े दोजान हो के अदब नाल अल्लाह दे रसूल दे सामने बह गए। मेरे आका फरमाते ने सालबा सुना तेरा की हाल है, और इन्नी देर तक तू जुदा रहे ते किथे रहे ते की मुआजरा है, क्यों मेरे तो इन्ना दूर रहे? आंदा सोनिया मेरा गुनाह बड़ा वड्डा है, ओदी वजह तो मैं शर्मिंदगी दी वजह तो तुहाडे सामने नहीं आ सकिया। मेरे आका फरमाते ने गुनाह? आंदा जी सोनिया मेरा गुनाह एक ऐसा है जेड़ा कर बैठा, ओदी वजह तो मैं तुहाडा सामना नहीं कर सकिया, तां ही गायब हो गया सा। मेरे आका फरमाते ने फरमाया हुण सहाबी दे दिल विच वे कि इन्हां नूं अल्लाह ने सारी गल दा छड़ी है, ते नबी पाक अलैहिस्सलाम दे सहाबी नालों वध के दुनिया विच कोई वली हो सकता है? और बोलो सहाबा नालों वध कोई वली हो सकता है? और वली ओ नहीं हुंदा जो पंगा कुटाए, नशा पी के दर दर दियां खबरां ले आए। वली हुंदा मखलूक विच नेक बंदा, वली कोलों नहीं हुंदा कोई कम मंदा। वली दाड़ी उत्ते वली दाड़ी उत्ते फरौंदा नहीं रंदा, वली वेखे आंते खुदा याद आउंदा। हुंदा कौन है वली? जो पाबंद सौमा सलातां दा होवे, अदा करने वाला ज़कातां दा होवे, ना पेती जना दियां कातां दा होवे, ना सुनने वाला लगव बातां दा होवे। और मैं वली हुंदा मखलूक विच नेक बंदा, वली कोलों नहीं हुंदा कोई कम मंदा, वली वेखे आंते खुदा याद आउंदा। ये अल्लाह दा वली है, पर यह नहीं पता कि नबी पाक नूं इस गल दा इलम नहीं कि हकीकत की है। कहते ने सोनिया फिर आका फरमाते ने ए सालबा तेरे गुनाह नालों कुरान दी एक ऐत तेनू दसना जिहड़ी तेरे गुनाह नालों वड्डी है, वो पढ़ेगा अल्लाह तेरा गुनाह मुआफ कर देगा। सहाबी आंदे ने सोनिया दसो। आका फरमाते ने पढ़दा रहा कर, रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरते हसनतन वकीना अज़ाबन नार। ये ऐत पढ़िया कर। सहाबी आंदा है आज़म ज़म्बी, अल्लाह दे रसूल इस ऐत नालों मेरा गुनाह वड्डा है। पता नहीं सहाबी दे दिल में कितनी शर्मिंदगी है, निगाह पई है गुनाह नहीं कीता, सिर्फ एक निगाह ते जिंदगी वेख लो 40 दिन दिन रात अल्लाह के रो के माफी मंगन डे। एक गुनाह सिर्फ नजर पई है ते असी दिन रात
ਗੁਨਾਹਾਂ ਵਿੱਚ ਮੁਲਵਸ, ਦਿਨ ਰਾਤ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਦਲ ਦਲ ਵੇ ਫਸਿਆ, ਤੇ ਸਾਨੂੰ ਕਦੀ ਰੋਜ਼ਿਆਂ ਦੀ ਰਾਤਾਂ ਵਿੱਚ ਵੀ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮਾਫੀ ਮੰਗਣ ਦੀ ਤੌਫੀਕ ਨਹੀਂ ਮਿਲਦੀ। ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਕੀਮਤੀ ਰਾਤਾਂ ਨੂੰ ਵੀ ਇੰਜ ਹੀ ਜ਼ਾਇਆ ਕਰ ਛੱਡਨੇ ਆ। ਹਜ਼ਰਾਤ ਆਈਏ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ। ਸਿਹਾਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਕਾ ਮੇਰਾ ਗੁਨਾਹ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਲ ਆਇਤ ਆਜ਼ਮ, ਫਰਮਾਇਆ ਪਿਆਰਿਆ ਅੱਲਾ ਦਾ ਕਲਾਮ ਵੱਡਾ ਹੈ, ਇੰਜ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰੀਦੀ। ਅੱਲਾ ਦਾ ਕਲਾਮ ਬੜਾ ਹੈ। ਸਭ ਥੀ ਅਫਜ਼ਲ ਆਲਾ ਨੇਮਤ ਤੇ ਕਾਰਨ ਅਹਿਲ ਈਮਾਨ, ਇੱਕ ਕੁਰਾਨ ਮੁਹੰਮਦ ਦੂਜਾ ਸਰਵਰ ਉੱਚੀਆਂ ਸ਼ਾਨਾਂ, ਜਿਸ ਨੂੰ ਦੋਵੇਂ ਇਹ ਹੱਥਿਆਈਆਂ ਉਹਨੇ ਪਾਈਆਂ ਸਭ ਭਲਾਈਆਂ। ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦਾ ਜਿਨੇ ਦਾਮਨ ਫੜਿਆ ਰਹਿਮਤ ਚੜੀਆਂ ਲਾਈਆਂ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਵੱਡੀ ਹੈ, ਤੇਰਾ ਗੁਨਾਹ ਛੋਟਾ ਹੈ, ਜਾ ਪੜਿਆ ਕਰ, ਅੱਲਾ ਤੇਰਾ ਗੁਨਾਹ ਮੁਆਫ ਕਰ ਦੇਗਾ। ਪਤਾ ਇਹ ਲੱਗਦਾ ਹੈ ਇਸ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਤੋਂ ਮਸਲਾ ਇਹ ਅਖਜ਼ ਹੁੰਦਾ ਹੈ ਆ ਜਿਹੜਾ ਨਜ਼ਰਾਂ ਦਾ ਗੁਨਾਹ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੇਲੱਜ਼ਤ ਗੁਨਾਹ ਹੈ, ਐਵੇਂ ਗੈਰ ਮਹਰਮ ਔਰਤਾਂ ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਪਾ ਲੈਨੇ ਆ। ਬਾਜ਼ਾਰ ਜਾਂਦੇ ਆ ਚੌਕਾਂ ਖਲੋ ਕੇ, ਚਸੇ ਖਲੋ ਕੇ, ਫੇਸਬੁੱਕ ਚਲਾਉਂਦੇ ਆ। ਭਾਈਓ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਬਿਹਤਰੀਨ ਜੇ, ਇਹਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਿਆ ਕਰੋ, ਦਿਨ ਰਾਤ ਕਸਰਤ ਨਾਲ ਇਹਨੂੰ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ, ਅੱਲਾ ਗੁਨਾਹ ਮੁਆਫ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਸਿਹਾਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਐਤ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪਿਆ, ਪਰ ਦਿਲ ਵਿੱਚ ਇੰਨਾ ਗਮ ਲੱਗਾ ਇਸ ਗੁਨਾਹ ਦਾ, ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ ਸਿਹਾਬੀ ਬਿਮਾਰ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਿਹਾਬਾ ਸਾਲ ਬਾ ਹੁਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਆਕਾ ਸੋਹਣਿਆ ਉਹ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ। ਫਰਮਾਇਆ ਚਲੋ ਉਹਦੀ ਖਬਰ ਲਈਏ। ਸਿਹਾਬਾ ਨਾਲ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਸਾਲਬਾ ਬਿਨ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਦੇ ਘਰ ਆਏ। ਵੇਖਿਆ ਚਾਰਪਾਈ ਨਾਲ ਚਾਰਪਾਈ ਹੋ ਗਿਆ, ਹੱਡੀਆਂ ਦਾ ਢਾਂਚਾ ਬਣ ਗਿਆ। ਰਹਿਮਤ ਕਾਇਨਾਤ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬਰਸ ਪਈਆਂ, ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਆ ਗਏ। ਫਰਮਾਇਆ ਸਾਲਬਾ ਕੀ ਬਣ ਗਿਆ, ਹਾਲਾਤ ਕੈਸੇ ਬਣ ਗਏ ਨੇ? ਤੇ ਸਾਲਬਾ ਨਾਲ ਨਾ ਪਿਆਰ ਨਾਲ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨ ਵਾਲੇ ਦੀ ਕਦਰ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸਰਾਣੇ ਵੱਲ ਬੈਠੇ ਨੇ, ਸਾਲਬਾ ਦਾ ਨਬੂਵਤ ਵਾਲੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਸਿਰ ਚੁੱਕ ਕੇ ਆਪਣੀ ਗੋਦ ਮੁਬਾਰਕ ਵਿੱਚ ਰੱਖ ਲਿਆ। यारो कितना उच्चा मुकद्दर है मेरे नबी दे उस यार दा। मेरे आका ने गोद में सिर रखे है। सिहाबी दी सोच, सिहाबी ने आस्ता आस्ता सिर कसका के ना थले कर लिया, गोद चो कढ़ लिया। मेरे आका हैरान होए। आका फरमाते ने सालबा एक ही कीता ही, सिर मेरी गोद चो क्यों कढ़े आई? अर्ज करदा आका मेरा सर गुनाहगार है, गोद पा के। अल्लाह दे नबी मैं गुनाहगार हाँ, मेरे को गुनाह हो गए। गुनाह केड़ा? सिर्फ नजर पई है। अल्लाह दे नबी मेरा सर नापाक तुहाडी गोद पा के। मेरे आका फरमांदे ने प्यारिया ये किवें दियां गल्लां करन दे हैं, किवें दी तेरी सोच है, किवें दा ख्याल दिल वे कर लिया है। पता नहीं की ख्याल आया। सिहाबी ने हिचकी लई, मेरे नबी दे कदमां दे विच ही सिहाबी दी रूह परवाज हो गई। गुलस्तां में जाकर मैं हर गुल को देखा, न तेरी सी रंगत न तेरी सी बू है। निकल जाए जान तेरे कदमों के नीचे, यही दिल की हसरत यही आरज़ू है। हर एक चाहता है नबी पाक दे कदम होण ते मेरा सिर होए, नबी पाक दे कदम होण मेरा सिर होए, रूह परवाज हो जाए। असी तो सोच रहे अल्लाह साड़ी वो नसीबां वाली रात होएगी जदों ख्वाब विच ही मुस्तफा दा दीदार हो जाएगा। वो किस्मतां वाले सहाबा सिर कदमां विच, रूह परवाज हो गई। रहमते कायनात इंज आसमान वल देख रहे ने ते मेरे आका फरमाई जांदे ने, फरमाया या अय्या तो नफ्सुल मुतमइन्ना इरजई इला रब्बिके राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। फरमाया ओ इत्मीनान वाली नो जा मैं मुहम्मद जामन तेनू रब ने जन्नत अता कर छड़ी।
غسل دا انتظام کیتا، کفن پہنایا، جنازہ میرے نبی پاک نے آپ پڑھایا۔ صحابہ آندے نے ساڈا دل کردا سی کاش یہ جنازہ ساڈا ہوندا۔ ہر صحابی خواہش کردا ہے کاش سال بعد دی جگہ تے جنازہ ساڈا ہوندا۔ انج اللہ دے رسول رو کے دعا کر دے ساڈی معافی ہو جاندی۔ میرے پیارے نے جنازہ پڑھا، فرمایا صحابہ اٹھاؤ۔ جنازہ پڑھا کے چفیرے کھلو کے دعا نہیں کیتی میرے نبی نے، اے بدعت جے سنت نہیں۔ فرمایا چکو جنازہ، جنازہ اٹھایا، جنت البقیع والے تر پہ۔ صحابہ نا بڑے حسرت نال پیارے عمر نبی پاک دے مگر مگر نے تے ویکھن ڈے نے اللہ دے رسول اپنے پیراں دے پنجیاں اُتے چلن ڈے نے، پورا پیر زمین تے نہیں رکھ رہے۔ میرے آقا اپنے پب زمین تے لائی جاندے نے، بڑی دقت نال آقا مشکل نال تر دے جان۔ حضرت عمر نہ رہ سکے، عرض کردے نے آقا پہلاں بھی بڑے جنازے ہوئے، اساں تانوں شریک ہوندیاں ویکھیا۔ اللہ دے نبی آ تے پہلا ہی موقع ہے، تسی اس طرح پباں پار چلن ڈے ہو، خیر ہے۔ آمینہ دے لال فرماندے نے اے میرے پیارے عمر، اللہ دے نورانی فرشتے اس بندے دے جنازہ پڑھن واسطے انہیں آسمان تو رب نے کر دیتے نے، رب دی زمین تنگ ہو گئی ہے۔ محمد کریم نو پورا پیر رکھن واسطے رب دی زمین تے جگہ نہیں مل رہی۔ اے کون لوگ نے؟ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا، اے جو نیک لو جنہاں نو فرشتے آندے نے، اللہ تخافوا ڈرو نہ، ولا تحزنوا غم زدہ نہ ہوو، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي، فرمایا او جنت تواڈے نال جدا رب نے وعدہ کیتا ہے، نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ۔ اللہ آندے نے تسی پریشان کیوں ہونا ہے، میں رب تواڈا دنیا وچ بھی یار ہاں تے آخرت وچ بھی یار ہاں۔ فرمایا نزلا من غفور الرحیم، اے جنت اساں تواڈی مہمان نوازی واسطے بنائی ہے۔ ربنا اللہ آکھن سوکھا، قرآن دی آیت دا ترجمہ سن لو تے بات ختم کراں۔ ربنا اللہ آکھن سوکھا پر حق سناون اوکھا جے، ساری عمراں کلمے اتے قدم جماون اوکھا جے، جب باراں دے وچ درباراں حق سناون اوکھا جے، سولی لٹکن کوڑے کھڑکن مین وسے تلواراں دا، اوکھی کاٹی مشکل پینڈا مومن تابع داراں دا۔ اللہ سانوں بھی ایسے نیک اعمال کر کے اللہ اپنے فرشتیاں دیاں دعاواں لین والے نیک بندیاں دی لسٹ میں شامل فرمائے۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔